لو جی، ایہہ تے چٹنی پا رہی اے میرا خیال اے۔ ہاں جی۔ پودینہ تے دھنیا نئیں پایا؟ پودینہ کٹیا جا رہیا، دھنیا نئیں پایا۔ ہمیں لگدا دھنیا نئیں، گھٹ چھڑیا میں، گھٹ کے پانے آں۔ اچھا، میں اگے پودینہ وی پا لینے آں نا دہی دے وچ۔ ہاں جی۔ مکس کر لینے آں نا۔ دھنیا وی پا لاں گے ویسے۔ پیاز، ہریاں مرچاں وغیرہ میں کٹ چھڑیاں نیں۔ ہاں۔ تے آلو میں ابال رہی آں، چلھے تے رکھے نیں اک سائیڈ تے میں دال۔ ماشاءاللہ نال اک میں لگا ہویا آلو ابالن واسطے۔ تے آلو رکھے ہوئے نیں۔ آلو میں ابالن واسطے ایتھے باہر رکھ لئے نیں۔ ہاں۔ تے گیس تے میں دال پکائی اے اک سائیڈ تے۔ دال پکا لئی اے؟ ہاں جی، مسر تے چاول نال پکانے آں۔ تے چاول ٹھیک اے۔ تے ادھا کلو ہو جان گے پورے؟ ہو جان گے بہت۔ آ نال اچار چوٹ بن جائے گی۔ اچار چوٹ کھادی جاندی اے تے فیر ایہہ کہ تھوڑی روٹی کھادی جاندی اے روزے توں بعد۔ آہو آہو، ایہہ پانی پونی پیتا جائے گا۔ پانی پونی پیتا جاندا تے روزہ۔ تے باقی کھجوراں پئیاں نیں کوئی؟ ہاں جی، ہیگیاں کھجوراں۔ ٹھیک ہو گیا۔ تو چلو جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ امید کرنا بھین بھائی ٹھیک ہون گے، اللہ پاک خوش رکھے، اللہ پاک آباد رکھے اور اللہ پاک روزے نمازاں قبول کرے۔ دل دیاں جو مراداں ہیں، چاہے مراداں اللہ پاک سارے بھین بھراواں دیاں پوریاں کرے اللہ۔ اور افطاری the time جیہڑا نا اوہ رہ گیا، تقریباً ساڈے نا 5:30 ہو گئے نیں، پونے 5:15 ہوئے نیں۔ پتہ نئیں ٹائم۔ تو انتظام کر رہے آں جی، اج بن گئے ساڈے چاٹ۔ پہلے اک دن بنائے ہن پکوڑے، اوہ وی بھین بھراواں نال شیئر کیتے ہن۔ تو باقی کل آلو دے چپس بنائے، کل میں ایتھے نئیں ہیگا، ایہناں بنائی، میں لیٹ آیا، افطاری ٹائم آیا بالکل ای بازار چوں۔ تو فیر میں اوہ ولاگ نئیں بنا سکے۔ باقی سحری ٹائم ولاگ لگے آں بنان تے اس ٹائم کوئی ساڈی بجلی دی خرابی آ گئی، بجلی ساڈی خراب ہو گئی سی۔ اوہدی وجہ توں جناب اسیں ویڈیو نئیں میں بنائی، نھیرا پیا ہویا سی۔ اور اس ٹائم جیہڑا نا، تہاڈے نال شیئر کرنے آں اپنی افطاری۔ اج چاٹ بنانے آں۔ میں اوہناں نوں کہیا کہ تلی تلی شے کوئی نئیں، اک تاں کیونکہ گھیو وی مہنگے نیں، دوسرا مطلب کہ تلی شے ساڈی اچھی نئیں لگدی۔ اور ایہہ جس طرح ایہہ دور جا رہیا، باقی چاٹ وغیرہ ٹھیک اے، چاٹ کھانے آں۔ عاصمہ نے ہنے والے ڈرپ اج فیر لوائی ہیگی تے لاہ لئی اے۔ ہاں، تے لاہ کے فیر ای ایہہ کم لگی آں کرن۔ اچھا۔ ایہہ کہ سویلے ای لوا لئی، اج اتوار سی نا۔ ہاں۔ چھٹی سی۔ میں چھیتی لگوا لئی، میں کہیا بھئی چل، افطاری دی تیاری وی کرنی اے۔ ہاں۔ تے میں چھیتی کھا لئی آ۔ چلو چنگا ہو گیا، لا لئی اے۔ تے ضامن نے لائی؟ ہاں جی، میں تے ضامن نے ویسے خود ای، اسیں آپ ای لائی، میں تہانوں اڈیکدی رہی۔ تے اچھا۔ تسیں باہر ای بازار سی، نئیں آئے تے فیر میں خود ای اتار لئی۔ ایہہ پھٹیاں سی کریٹ دیاں پئیاں، گتا پیا رہیا، ابال چھڑیا فرق اے، ایہدے نال ابالدے میں آلو۔ اور بالن سارا چران والا پیا، بالن چراواں گے تے فیر اوہدا بالن بن جائے گا نا۔ ایہہ لکڑیاں پئیاں، تہانوں تے کنی دفعہ کہیا کہ چرا کے لیاؤ۔ ہاں۔ پاپا جی، سموسے نئیں لیانے؟ نہ، نہ پت، سموسے نئیں لیانے، چاٹ ای بڑی اے جی ہے۔ تو چلو، چلو ٹھیک اے، کٹیا گیا ایہنوں کہ اوہ باہر کولی پان پڑے، کولی پا دیاں۔ میں کر لیندے آں، میں پہلے آلو ویکھ لاں، آلو کٹ لواں۔ آہو، آلو ویکھو، ابل گئے نیں، کرو۔ کراں بھلا اگ بھلائی نا کہ کنے کو رہ گئے نیں، ابل گئے نیں۔ لیاؤ۔ اٹھاں اوئے۔ ہو گیا نا ہن تے۔ ہوئے گئے نیں مینوں لگدا تقریباً۔ گیا نا، ہن میں لگی۔ ہاں۔ ایہنوں لاہ کے۔ چلو، ایہنوں اگ نوں تھلوں کھچاں، تھلے بند کر۔ کاراگری ہو رہی اے جی ضامن دی گڈیاں دی۔ تے اوہدے بندہ نال ہو کے کوئی دکان تے بھیجنا پیندا، کوئی کتے بھیجنا پیندا تے اوہ ڈیری تے نہ بولن۔ تے اوہ کاریگری اپنی کردا، پتہ نئیں کی کی بناندا، ڈھال لیندا۔ تو چنے ابالے گئے نیں ساڈے اور چاول تیار نیں ساڈے، چاول رکھاں گے۔ ہن چاول لے کے آئی ہاں، میں لگی جی میں پکا لینی آں چاول۔ آہو، پہلے پکا لیا، چاٹ بعد نئیں تے بندی ہیگی۔ چاٹ بعد چوں، ایہہ کہ میں سب کجھ بنا لیا، دھنیا وی تے ہریاں مرچاں وی دو، میں کہیا چل پا لینے آں چاٹ وچ۔ نا، ایہہ آلو چھلے جا رہے نیں باہر، بچے چھلدے پئے نیں۔ پودینہ کٹ لیا۔ ہاں ٹھیک اے جی، چلو جی، اپنا ٹائم کی ہو گیا؟ تقریباً ٹائم ہو گیا جی 5 وج کے تے 50 منٹ، ہیں؟ تے 15-20 منٹ، ہیں؟ آہ دہی شاپر جی پان تے دہی ہے، میں ادھا کلو ودھ ای لیندا، زیادہ لیندا۔ اچھا۔ ہاں۔ چلو چاٹ صحیح بن جائے گی۔ دہی صحیح اے، چلو۔ ایہہ تے دال تیار کر کے رکھ چھڑی عاصمہ نے۔ واہ جی، دال ویکھنے آں۔ ایہہ دال ساڈی مسر دی دال پکائی اے چاولاں نال۔ ماشاءاللہ جی۔ ٹھیک۔ ایہہ ادھا کلو چاول آ تے لگدے نئیں ہے۔ آہ لگدے نئیں پئے مینوں لگدے۔ ہل فاطمہ کیا کر رہی ہے؟ ہاں، یہ دیکھو جی ہماری حرم فاطمہ لگی ہوئی ہے کم۔ شاباش، شاباش، شاباش۔ چھلے نیں آلو؟ ہاں جی، ہاں جی۔ دو کو رہ گیا۔ ٹھیک اے۔ دو کو رہ گیا۔ ماشاءاللہ جی، چاٹ دا سامان رکھیا جا رہیا اے، ساڈی سادی چاٹ۔ پیاز میں پا لیا چنے وچ۔ اچھا۔ پانے آں ہن، سارا مکس کرنے آں۔ ہن آلو لگی سی کٹن، میں بیٹھ گئی آں ہن ویہلی ہو کے۔ چل آلو وی کٹ لاں۔ ٹھیک۔ لو جی، آ گیا چاٹ مصالحہ وی۔ چاٹ مصالحہ وی آ گیا۔ میں ہریاں مرچاں کٹ لاں۔ میں ایسے واسطے تھوڑیاں پا رہی آں کہ بچیاں نے پتہ نئیں کھانیاں کہ نئیں، کڈھ کڈھ کے سٹ دیندے۔ میں تاں کھا لینا ہونا ایسے۔ تسیں تے کھا لیندے، بچے نئیں نا کھاندے۔ ہاں۔ میں وی کھا لیندی آں۔ بسم اللہ جی۔ کچھ کر رہے ہیں۔ چلو اکٹھے کری آ وچ ہی ہن۔ اکٹھے ہی سب کچھ میں ہن کر لاں، نال مکس کر لانی آں دہی پا کے۔ ماشاءاللہ جی، چلو رمضان آ، بچیاں اگے پچھے بناندے رہ کے، جیہڑا روزہ رکھیا ہوندا بچیاں نے وی نال، تے نال چیز کوئی ہو جاندی اے۔ ہاں، رمضان دے بہانے ہی چلو کوئی نہ کوئی چیز بن جاندی اے۔ ہاں جی۔ تے رحمت دا، برکتاں والا مہینہ اے۔ ہاں جی۔ تے اللہ پاک دا شکر اے، اللہ پاک۔ پہلے اپنے ولاگ چ دسنے ہوندے آں اسیں اپنی روٹین، پہلے پچھلے رمضان چ دس رہے آں، تے ایہہ دفعہ میرا دل نئیں کردا، گھٹ ہی، پہلے رمضان دی میں ویڈیو نئیں بنائی ہیگی دوسرے میں۔ تے چلو فیر وی دسیا کہ کچھ ہن وقت ایسا آ گیا، کئی دسترخوان ایسے نیں، کئیاں گھراں وچ ایسی گل وی ہے جیہڑے صرف روٹی اپنی کھا کے تے اپنی افطاری کر لیندے نیں یا اپنا پورا کر لیندے نیں۔ ساڈا وی اس طرح ہی اے۔ پر میں نئیں دسنا چاہندا کہ اپنی چٹائی یا دسترخوان دسیے، کیونکہ جو وی جس طرح وی ہوندا، اللہ پاک دا بڑا ہی شکر اے، بڑا ہی شکر ادا کرنے آں۔ سادگی نال روزہ کھل جاندا، پانی نال، نمکاں نال وی، اوہ کھجور نال وی کھل جاندا اے۔ تو نال چلو چیز نال بن جاندی۔ اگر جدن اسیں کوئی چیز بنا لئیے نا، اوس دن روٹی وی نئیں کھادی جاندی۔ ایہہ ہوندا کہ چلو روٹی نئیں بناندے تے ایہہ چیز بنا لینے آں، فیر اوہی سحری ٹائم کھادی جاندی اے، ایہہ حساب دا ہوندا اے۔ بھین بھرا جیہڑے ویکھدے نیں، کئی ایسے وی ویکھن والے ویکھ لیندے نیں جنہاں دے نئیں وی ہوندا اس طرح، کیونکہ اسیں وی حالات اس طرح دے ویکھے نیں، ویکھنے پئے آں۔ تو بس دل کردا کہ یار اسیں نہ کسے نوں دسیے، پر کہندے سیانے کہندے پردے چ رب راضی ہوندا اے۔ تے بس اسیں دسنا نئیں چاہندے ہیگے یا ویڈیو بنا کے اپنی چیز، بس اپنی روٹین ولاگ دسنا چاہندے۔ کوئی کہندے نیں کہ چلو کوئی گل نئیں، تسیں اپنا دس دیو، اسیں ویکھنے آں۔ کجھ بھین بھرا ساڈے باہر دے ملکاں چ بیٹھے ہوئے نیں، کوئی ویکھدے نیں، اوہ ویکھ کے ایہہ کہندے نیں کہ چلو تہانوں اسیں ویکھنے آں، اپنا وقت یاد کرنے آں، یا جس طرح اسیں افطاری کردے رہے آں، سادے طریقے نال کردے رہے آں، اوہ چیز ویکھدے اپنے بچیاں نوں دسدے نیں یا اپنے اگے کوئی ہور دسدے نیں کہ ساڈا ایہہ ماحول ہوندا رہیا پنڈاں تھاواں چ، تاں سانوں ایہہ چیز دسنی پیندی اے، اپنا دسترخوان اپنی دسنے آں اسیں۔ باقی سانوں ایڈا نئیں ہیگا۔ تے ساڈا دل نئیں کردا کہ دسیے۔ توفیق کر دیوے ساریاں نوں، اللہ پاک ساریاں دے دلاں قبول کرے۔ تو چلو افطاری the time ہوندا پیا، چاٹ ساڈی تیار ہو رہی اے۔ تے بچیاں نوں دیاں اپنے، ایہہ وی بچے ساڈے جیہڑے کھاندے نیں، سانوں خوشی ہوندی اے، جنا وی کرنے آں، ایہہ بچے دعا دین گے سانوں۔ ماشاءاللہ آلو ساڈے لاگے لاگے نیں، کٹے گئے نیں۔ تو بار بار ٹائم ویکھدا پیا، ضامن نے وی روزہ رکھیا ہوندا تے کمیل وی بار بار ٹائم ویکھدا اے کہ ٹائم کی ہویا، ٹائم کی ہویا۔ کل چپس بنائی، پرسوں پکوڑے، اج چاٹ۔ آہو۔ کدھر نوں کٹ کرنی اے؟ رہن دے، میں آپے کر لینی آں۔ ہیں؟ دھنیا وی پا لیا جی۔ میں دال وچ پانا ہن تھوڑا جیہا۔ ٹھیک۔ چلو جی، دہی پاؤ ماشاءاللہ۔ کولی چ سٹ کے مکس کر لاں گے۔ آہو۔ دہی۔ میں کہندا دہی چ پودینہ نے مکس کر لینے کہ نہیں؟ دہی، ایہہ لگے۔ یا کولے وڈے پا لا، ایہہ کولا دا تھوڑا جیہا مکس کرن دو نا مینوں۔ چلو ٹھیک اے۔ بسم اللہ۔ ماشاءاللہ جی۔ آہ پودینہ وی فارمی ہوندا اے۔ چلو جی، کرو۔ بسم اللہ۔ لے کیا بات اے کہ سبحان اللہ، سبحان اللہ جی۔ پودینے دی چٹنی۔ ہاں، ایداں ہی واہ ہو گیا جی، ماشاءاللہ۔ ہن میں مصالحہ پانی۔ مصالحہ۔ ہاں۔ بسم اللہ۔ میں تاں کہندی بہت ہی آ مصالحہ۔ چلو ویکھ لو، چکھ لینا، فیر دوسرا پا لے پڑی والا۔ پڑی میں اج منگا لئی، میں ہو سکدا تھوڑا نہ ہوئے۔ پڑی حرم نے کھول چھڈی اے۔ چنگا ہویا۔ نمک ہلکا جیہا پا لینی آں وچ۔ ہلکا نمک پا لا۔ بسم اللہ۔ مرچ رہن دے۔ چلو۔ بسم اللہ۔ کیا بات اے، کیا بات اے جی۔ دہی اسیں سائیڈ تے رکھ لیا، اگر ہور ضرورت بنے گی ہور پا لاں گے اسیں۔ تو چلو جی، دسترخوان وچھانے آں، دسترخوان تے بٹھانے آں، چیزاں رکھنے آں، ٹائم ہو گیا۔ اور چول رکھے ہوئے نیں، چول وی ابھی بن جاندے ہونے۔ چلو رکھو نا۔ ہاں جی، ہن رکھیے، ہن ادھر پاؤ۔ ایہہ کھجور۔ بیٹھو، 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 ماشاءاللہ، سارے بیٹھو۔ چپ، چپ، چپ۔ میرے لاگے بیٹھے، میری بھین۔ دیو حرم نوں وچاری نوں، کی منگدی اے، دیو۔ بیٹھو، بیٹھو میرا پتر۔ ہاں، پانی گلاس چ، کولر ایتھے لاگے لے آندے نئیں تے، یا باہر ہی ٹھیک اے۔ پانی بہت ڈولدے نیں بچے۔ ماشاءاللہ جی۔ اور دیو پاؤ تھوڑی تھوڑی ساریاں نوں۔ فیر پکوڑا، فیر پکوڑا، فیر۔ ماشاءاللہ، مینوں ادھر کھجور اے، میں وی، ہیں۔ اوہ جو پھڑ لینا، میں ایتھے پھڑ لینا، رہن دے، میں پھڑ لینا۔ پانی نہ ڈولو۔ اوہ پانی ڈولے نا پتر۔ ساڈے اک تاں نکیاں نوں کڈی۔ نکے بچے نیں ساڈے نا، وچاریاں نوں سب ہوندی اے، جو بچے نیں، کوئی گل نئیں ہیگی۔ جو آ دیو کوئی۔ آہ لے لا توں، ضامن دا پھڑ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ، دیو حرم نوں، چلو۔ آہ لو جی۔ ویڈیو کیونکہ میں ہی بنانی ہوندی اے تے فیر اوہ ایہناں دی ویڈیو بنا لئی یا میں اپنی بنا لئی۔ تو بس اس طرح ہی ہوندا اے۔ ہاں جی۔ حرم نوں فیڈر دی پے گئی اے۔ چاٹ دواں، چاٹ کھا لا۔ آلو دے وچ پائے دے، چنے پائے دے تیرے واسطے۔ کی آ میری حرم نوں کہندے میں چاٹ نئیں لینی۔ ہیں؟ ایہہ دیکھو جی، ایہہ دیکھو، کھا کے دیکھو حرم۔ دیکھو چاٹ میں۔ ایہہ ستی وی ہے کہ نئیں؟ نئیں۔ تائیں ہے اوہی گل ہوئی اے۔ نئیں، کھا لو پہلے، کھاؤ، چاول کھانے آ۔ یہ دیکھو ایسے۔ چاول بند کر ایہہ چولہا۔ یہ دیکھو۔ چلو چاٹ وی کھا لا، چاول وی کھا لا، چاول کھا لا۔